أعوذ بالله من الشيطان الرجيم پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے کہ کاف تکھاں دیاں کلیاں اور رین کھلیاں تے چونے دار حویلیاں اٹھے دیانے تے ویلے اکھڑے اے سکھڑے اے لنگ جاندے تے گلاں یاد رجن دیاں اے رین دیانے اے جدوں جابر موت نے آن پائے پھیرے تے میں دیاں ہتھاں تے لگیاں اوے رہن دیاں آنے وارث شاہ ماں پیو اوے او دو یاریوں دے تے دو سر تے مصیبتاں اور پیندیاں نے وارث شاہ ماں پیو او دو یادیوں دے تے جدوں سر تے مصیبتاں او پیندیاں نے پہلے جدوں بندہ سکھی ہوندا ہے نا سکھی ہوندا ہے ٹینشن نہیں ہوندی کسے قسم دی یا جدوں غربت دی چکی وچ نہیں آندا یا جدوں ماڑے دن نہیں آندے جدوں چنگے دن ہوندے نے نا اودوں کوئی ٹینشن نہیں کوئی مسئلہ نہیں کوئی مسائل نہیں جو جاندا ہے جائے جو رسدا ہے رسے جو لڑدا ہے لڑے جو نہیں آندا نہ آوے کیڑا سانو کسے دا پار ہے تے جدوں مصیبتاں پیندیاں نے نا جدوں انسان دکھاں دی دلدل وچ پھسدا ہے جدوں چاروں پاسوں گھیرا پیندا ہے پھر مامی یاد آ دی پھر پیو بھی یاد آ دی پھر او بڑی جی بہن جنہیں پلے کھ نہیں وہ بھی یاد آ دی پھر او جڑا ماڑا جا غریب جا بیلی ہوندا ہے غریب بیلی جنوں جناب اسی جدے اسلام دا جواب دینا گوارا نہیں کردے او کو ماڑا بندہ تگڑے بندے نوں سلام کر دے نا یار میرا فلاں نوں سلام کہہ دی تو کہندے یار تینوں فلانا سلام کہندا سی وہ اگوں جواب دینا گوارا نہیں کرتا تو جدو مصیبت پہ وہ ماڑا بھی یاد آ جا وارث شاہ ماپے ادو بڑے یاد آؤ جدو سر سے آن مصیبت پہ سجنوں مصیبت بڑیاں انسان پہ جی ازمائشاں بڑیاں آدی جی سب تو بڑی مصیبت مشکل ازمائش سے امتحان ہو جے کہ جیون جیون ہر کوئی آخے موت کھڑی سر اتنے تیرے نالوں لکھ لکھ سونے اندر جا سکتے وہ بڑا ایک اوکھا جہا ویلا جے کہ کوشش کریا کرو نماز پڑھیا کرو اللہ کریم مینو تانو سانو سب نو نماز پڑھن دی توفیق عطا فرمائے کوشش کریا کرو ساڈی طرفوں کسی دی دل آزاری نہ ہوے آمین وما علینا الا البلاغ المبین